فرمان لگے بیلیا اوے مکدی مکاما اونوں چھری پھیر لے جے وچوں اوجری نکل جاوے تے حلال ہے جے نہ نکلے تے حرام ہے ہن اگے سوال نہیں آندا قدماں چ ڈگ پیا آندا علی کلمہ پڑھا دے مسلمان بنا دے علی مینوں انج پیا لگدا وے یا کائنات تو بنائی ہے یا جدوں بندی پئی سی تو کول بیٹھ کے ویندا رہیا یا کائنات تو بنائی ہے یا جدوں بن رہی سی تو ویندا پیا سی علی پاک کون ہے جنہاں دی ولادت کعبے اندر تے شہادت مسجد اندر علی پاک کون ہے جنہاں دے بارے حضور فرمایا جدا میں مولا او دا انج نہیں علی دا نام سن کے بڈیاں چ بھی جوانی آ جاندی ہے جدا میں مولا او دا جدا میں مولا او دا او باہر تک آواز آنی چاہیے جدا میں مولا او دا میں تواڈے تو صدقے جاواں جی راضی ہو گیا جدا میں مولا او دا حضور فرمایا علی دا نام لینا بھی عبادت علی دا چہرہ ویکھنا بھی عبادت تے تسی انج نہیں بیٹھے عبادت پہ کر دیو جدا میں مولا او دا ایک بندہ علی پاک کو آ گیا کہنے لگا جی تواڈے کو بڑا علم ہے چلو اینو چھڈو میں اور گل مزے دی سنا دے متان حضرت علی پاک ممبر تے بیٹھے تے سارے لوکی سوال پہ پوچھن جیڑا کوئی سوال پوچھے حضرت علی پاک کو دا جواب دین جبریل نے آکھیا یا اللہ علی بڑا موج چ آیا ہے تے جی آکھے تے میں بھی نہ پوچھاں ایک سوال علی بڑے موج چ نے تے جی آکھو تے میں بھی نہ پوچھاں اللہ فرمایا تو بھی پوچھ لے جبریل آ گئے ہوں انسانی صورت وچ آ کے بیٹھ گئے ایک بندے بھی سوال کیتا دوجے بھی کیتا تیجے بھی کیتا ہن جبریل انسانی صورت چ آ کے بیٹھ کے اٹھ کے نہ آندے نے جی میں بھی پوچھاں علی پاک مسکرا کے فرماندے نے تسی بھی پوچھ لو علی دی علی سی نا آئے علی تو پھر علی سنے فرمان لگے تسی بھی پوچھ لو کہنے لگے جی منوں دسو میرا سوال ہے وے کہ جبریل کتھے وے اور تسی سمجھے ہی نہیں یار جبریل انسانی صورت چاہ کے پوچھنے نے میرا سوال ہے وے کہ جبریل کتھے وے علی تے علی سی علی او سی آئے جنہیں نبی پاک دی زبان دے چوسے لے لے پتہ ہے جی علی پاک دی ولادت ہوئی تے علی اکھاں نہیں سی کھول دے تے آپ دی ماں حضور ویکھن واسطے آئے تے آپ دی ماں دیاں نے سونے انج لگدا جی میں پتر نبینہ ہے تے حضور نے فرمایا چاچی غور نال ویکھ انج دیاں اکھاں تے کسے دیاں ہے ہی نہیں انج دیاں اکھاں کسے دیاں ہے نہیں تے وے نہ پتر اکھاں نہیں کھولدا فرمایا چاچی فکر نہ کر اکھاں کھلان والا بھی آ گیا تے بلان والا بھی آ گیا میں بات اسے پاسے کرتا گیا تو بہت لمبی ہو جائے گی علی فرمان لگے کہ دسو جبریل کتھے وے علی پاک مسکرا کے نا اکھاں بند کیتیاں ایک باری آسمان وال ویکھیا ایک باری زمین وال ایک باری سجے ایک باری کھبے تے او دے وال ویکھ کے نا مسکرا کے فرمان لگے دساں پھر جواب جی دسو فرمان لگے علی دا علم اے کہندا ہے یا جبریل تو ہے تے یا میں ہاں یا جبریل تو ہے تے یا آئے لو جی آخری بات بس آخری بات ایک بندہ یہودی علی پاک کو آ گیا کہنے لگا جی علی تسی بڑا علم لوکاں نو دس دیو جی میرا سوال دسو تے من جاواں علی پاک فرمان لگے پوچھ کی پوچھنا کہندا دسو کتے تے بکری دا ملاپ ہویا بکری دا تے کتے دا ملاپ ہویا تے دسو جیڑا بچہ پیدا ہویا وہ حلال کہ حرام علی دے سوال دسن تو دے سوال تو بھی صدقے تے علی دے جواب دسن تو بھی صدقے جاواں انہیں تے سوال کیتا پر اس چلے نو اینا نہیں سی پتا کہ اگے علی ہے کنفیوز ہو گئے ہو وہ بنا فرماؤ پھر سبحان اللہ
حضرات نہیں وقار توجہ کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے آقا دے دیوانیوں یہودی کہن لگا دسو کتے تے بکری دا ملاپ ہویا بچہ پیدا ہویا دسو حلال ہے کہ حرام ہے علی پاک فرمان لگے اوے بیلیاں یہ شکل کتے ورگی ہے پھر حرام ہے یہ بکری ورگی ہے پھر حلال ہے بول کے کہن لگا ادھی کتے ورگی ہے ادھی بکری ورگی ہے فرمایا ٹھیک ہے اگر تے کہا کھاندا ہے پھر حلال ہے اگر کہا نہیں کھاندا پھر حرام ہے کہن لگا جی کدی کھاندا تے کدی نہیں کھاندا علی پاک فرمان لگے ٹھیک ہے اگر تے پانی بیٹھ کے پیندی ہے تے پھر حلال ہے اگر کتے ونگرا جیبا مار مار پیندا پھر حرام ہے کہندا جی کدی بیٹھ کے پیندا کدی کتے ورگا پیندا علی پاک بھی علی پاک سن فرمان لگے اچھا کوئی گل نہیں جے تے بکری طرح لالتاں تے بیندا وے پھر حلال ہے جے کتے طرح بیندا وے پھر حرام ہے کہن لگا علی کدیاں اگلیاں لتاں تے بیندے کدی پچھلیاں لتاں تے بیندے علی پاک بھی علی پاک سن فرمان لگے بیلیا اوے مکدی مکاواں اونوں چھری پھیر لے جے وچوں اوجری نکل جاوے تے حلال ہے جے نہ نکلے تے حرام ہے ہن اگے سوال نہیں آندا قدماں چ ڈگ پیا آندا علی کلمہ پڑھا دے مسلمان بنا دے علی منو انج پیا لگدا وے یا کائنات تو بنائی ہے یا جدو بندی پئی سی تو کول بہ کے ویندا رہیا یا کائنات تو بنائی ہے یا جدو بن رہی سی تو ویندا پیا سی علی تے پھر علی حضرات میں بات کرتا رہا تو بڑی لمبی ہو جائے گی